حافظ بلال ابرار صاحب آسن اپنا خوبصورت کلام سناون واسطے۔ حافظ بلال ابرار صاحب جی، زوردار تالیاں نال استقبال کریسو جی۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ اج دی اس تقریب دے مہمان، ناظرین، شائقین، بندۂ ناچیز سلام دے۔ اس توں بعد اجازت کہ چنگے لگدے رسن تاں قسم خدا دی، بھائی صاحب توجہ، کہ چنگے لگدے رسن تاں قسم خدا دی، مڑ وقت ڈھگیندن اوکھے۔ اکھیاں چوں ہنج دی لحظہ سکدی، ڈینہہ رات کٹیندن اوکھے۔ او وسی کوئی نہیں آن ہکارے سندا، بے چارے جیندن اوکھے۔ ہک وار براز رسا بلیے، رٹھے سجن منیندن اوکھے۔ ہک وار براز رسا بلیے، رٹھے سجن منیندن اوکھے۔ کہ میری نوکری دیندیاں ہٹ گئی زندگی، رل ونجن دے مل گھتے ہوئے نہیں۔ شاہد صاحب توجہ، کہ میری نوکری دیندیاں ہٹ گئی زندگی، رل ونجن دے مل گھتے ہوئے نہیں۔ ابراز میری قربانیاں دا بالکل احساس کیتے ہوئے نہیں۔ ارمان ہن میری جان کڈھیندن، کسے جا تے کنڈ کجے ہوئے نہیں۔ دشمن دی جوہ وچ سانگیاں دی مینوں پگ بنھوا سکے ہوئے نہیں۔ دشمن دی جوہ وچ سانگیاں دی مینوں پگ بنھوا سکے ہوئے نہیں۔ اور توجہ کہ میں تے غربت سہی، سلطان پوریا صاحب، توجہ کہ میں تے غربت سہی پردیس دے وچ، میرے اجن وی بھرن وقار ہن۔ ٹبیاں تے شرم توں جتیاں وی بہوں چاون کان تیار ہن۔ کر ہوش پرایاں بختاں دے، تن غلط ابراز خمار ہن۔ او میری رعیت برابر نہیں جیہڑے، تیرے اج کل او سردار ہن۔ میری رعیت برابر نہیں جیہڑے، تیرے اج کل او سردار ہن۔ آخر تھوڑا مڑ اجازت کہ ہنج سکدی نہیں میری اکھیاں چوں، تیں جدن دا مکھ پرتایا ہے۔ تیرے کان وسیب وچ جا جا تے میں اپنا قدر گھٹایا ہے۔ اور تیں میں مسکین نوں ساڑن لئی دشمن نوں نال ٹرایا ہے۔ تیرے ہتھ ابراز میں ہتھ دے کے بڑا قیمتی وقت ونجایا ہے۔ تیرے ہتھ ابراز میں ہتھ دے کے بڑا قیمتی وقت ونجایا ہے۔